بسم اللہ الرحمن الرحیم۔ آلک و صحابک یا سید یا حبیب اللہ۔ 2 منٹ دی حاضری مینو حکم ہویا میرے برا محمد رمضان سیالوی صاحب دا، انہاں دے حکم دے مطابق جناب دی خدمت وچ حاضر ہاں۔ اگے بھی کلام بڑا سونا پڑھیندا پیا لیکن محفل ڈھلی ہے۔ محفل ڈھلی ہوئے تو پڑھن والے چس نہیں آندے۔ سبحان اللہ آکھن تے کوئی ایڈا زور نہیں لگدا۔ او پاک عظیم کبیر جو ہویا کدی شاواں نوں پنوا دیندا۔ او پاک عظیم کبیر جو ہویا کدی شاواں نوں پنوا دیندا ہے، کدی یوسف وک گیا اٹیاں توں، کدی مصر دا تخت سجا دیندا۔ او دی شان لشکر ہاتھیاں دے، الحاج ناصر صاحب، او دی شان لشکر ہاتھیاں دے، ابابیلاں توں مروا دیندا ہے، جندی واجد جنت وراثت ہے، اوے نیزیاں تے دکھلا دیندا ہے۔ مہربان کہ جیڑی رب دی ذات تو غافل گزرے اس رتبے کار دی قسمت۔ رمضان سیالوی صاحب توجہ کریں کہ جیڑی رب دی ذات تو غافل گزرے اس رتبے کار دی قسمت، جائیں اپنا آپ سنجاتا نہیں اس غلط خمار دی قسمت۔ حاجی صاحب تے جیندی ہو اولاد بے ادا ونجے اس پیولا چار دی قسمت، جڑا واجد شاعر لاوارث ہوئے اس اجڑے شار دی قسمت۔ مہربانی کہ مویا مکنا ہے واجد ہر کہیں دا، جین رزق تو تھڑ دائی کوئی نہیں، او دی ذات دا شکر ادا نہ کرنا کسے بشر نو جڑ دائی کوئی نہیں۔ تے وعدہ اولا شریک دے شرک پہ ہوندن، کہ کریے مڑدائی کوئی نہیں، کرو توبہ اتھرو اکھیاں چوں، او دے ڈر توں لڑدائی کوئی نہیں۔ کئی سکھاں وچ کئی دکھاں وچ، حاجی صاحب ہوئے فرق جو صحیح تقسیم وچ، او دی ذات دے فیصلے ٹھیک ہوندن، کیوں کریے شک ترمیم وچ۔ تے کوئی کہیں دا نہیں اس دنیا تے ودے رحمن صرف رحیم وچ، اللہ پاک دے واجد شکر کریمن، ہوئے کرم جو ڈیر کریم وچ۔ کہ اس شین قدیر دی نعمتاں دے ہانی کرنے شکر ہزاراں، تینو جگ تے غافل کر سٹے اے لالچ دے سخت ہزاراں، تے ودا جتن دے بندے پیڑ بھجنا ہے، تینو یاد بھی کئی نہیں ہاراں، کدی سوچیا ہے تیرے ساندیاں واجد ان کتنیاں نازک تاراں۔ سبحان اللہ کیتی آؤ جو مقصد آلے پاسے میں ہون ونجنا۔ بسم اللہ وارث دنیا دے کائنات وساوین آ گئے۔ بسم اللہ وارث دنیا دے کائنات وساوین آ گئے، جندہ کوئی نہ کل کائنات دے ویچ انہاں نو گل نہ لاوین آ گئے۔ تے بنے آن سہارا دکھیاں دا، دکھ درد ونڈاوین آ گئے، گناہگار جو واجد ڈیرا سے گناہ معاف کراوین آ گئے۔ کہ کہندی آمد ہے جبرائیل ودا، آج عرش تے جھنڈے لیندہ ہے۔ اللہ تعالیٰ دا حکم ہویا جبرائیل نو، علماء کرام موجود ہیں، سان تا جھنڈیاں کوئی نہیں پیالا ون۔ کہ کہندی آمد ہے جبرائیل ودا، آج عرش تے جھنڈے لیندہ ہے، میدا خاص حبیب آج عرشاں توں، آکھے رب پیا فرش تے ویندہ ہے۔ تے کل نبیاں آن قطاراں بدھیاں، اللہ پاک پیا فرمائندہ ہے، آج واجد مالک عرشاں دا پیا فرش تے ڈیرے لیندہ ہے۔
आखे मरियम आन हलीमा नू केदे रब साईं करम कमाए नहीं तेरी कुल्ली नू ला रंग छोड़े अल्लाह इंज दे वक्त जगाए नहीं ते तेरी दो जग ते बन ठाठ गई सरकार जू झोली पाए नहीं तेरी कुल्ली वाजे इंज लगदी जिवें शीश माल के ही पाए नहीं। बहुत मेहरबानी कि तेरे आया मदनी जग सारा होया है आबाद हमेशा तुहाडे सदके रब गुनाहगारां दी सुनिए फरियाद हमेशा ते जिन्ना मुख मोड़े तुहाडी रात कोलों होए ओ बर्बाद हमेशा तुहाडे मंगते आए सानू अशर तोड़ी रखी वाजिद याद हमेशा। बे हद दे हद दी हद लबनाए एक दो शेर ते बाद इजाजत। बेहद दे हाजी साहब बेहद दे हद दी हद लबनाए मुल्ला कमला छड़ तकरारे जिथे मुकदी ए हद नूरियां दी उन्हां रावां दा सरदार ते तू नूर बशर दे जेड़े लैना है ओ तेरी सोच क्यों तेरी सोच बेकार है कायनात वजूद आका दा ए वाजिद खुद मुख्तार है कि जैनू तुसा मिले हो कायनात दे सुख उस बशर दे ना हो वेंदन जैनू तुसा मिले हो कायनात दे सुख उस बशर दे ना हो गए इन आवैस बिलाल गुलाम तुहाडे ओ तुहाडे तां हो गए हैं ते तुहाडे गार दे यार तू सदके जावां खुशहाल सदा हो गए हैं जेड़ा रले वाजिद नाल तुहाडे उन्हां दे माफ गुनाह हो गए हैं। अल्लाह जज़ाकल्लाह।